ویسے جوہر آباد خوشاب انہاں دا علاقہ ہے تے تقریر واسطے گئے سن بلوچستان تے پھر اتھوں واپسی ملتان چ ہو کے ساڈے تک پہنچے نے۔ اللہ پاک انہاں دا سفر کرنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک انہاں دی صحت اندر اور علم عمل چ اللہ پاک برکت فرمائے۔ حضرت مولانا سرفراز حیدر صاحب آف خوشاب۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ جس طرح شیخ صاحب فرما رہے سن ایک طویل سفر کر کے تواڈی اللہ نے زیارت بخشی ہے، اللہ تعالیٰ قبول فرمائے۔ جس طرح تسی انتظار چ پریشان رہے ہو، میں سفر دے اندر بڑا ایک طویل سفر ڈیرہ غازی خان تو بھی اگے ایک جگہ تے تقریر کیتی، ظہر دے بعد پھر اتھوں مسلسل سفر کیتا۔ پھر سفر دے معاملات مسائل ہوندے نے، کس جگہ تے پل بند، کس جگہ تے پھاٹک بند، کسی جگہ تے آج کل گنے والی ٹرالیاں بڑا عذاب بنائے۔ بہرحال اللہ دا شکر ہے کہ اللہ تعالیٰ نے وعدہ وفا کرنے دی توفیق بخشی ہے۔ میری کوشش ہوندی ہے کہ جتھے جس ساتھی نو ٹائم دیتا جائے، وعدہ کیتا جائے، اتھے حد الامکان پہنچن دی کوشش ہوندی ہے۔ تو اللہ دا شکر ہے کہ اللہ نے پہنچا دیتے، تھوڑی زیارت ہو گئی۔ اور پنڈ ساڑی جماعت دے بزرگ مولانا ابراہیم خادم رحمت اللہ علیہ انہاں دے پنڈ ہے نا جی، اللہ انہاں دی قبر روشن فرمائے۔ جماعتی بزرگ سن، بڑے عظیم شاعر سن، انہاں دی بڑی خدمات سن، اللہ تعالیٰ قبول فرمائے۔ تے شرف حاصل ہوئے تواڈے اس پنڈ دے اندر آ کے تواڈے جماعتیاں ساتھیاں دی زیارت کر کے۔ تقریراں تے ہو چکیاں نے علماء کرام دیاں، بڑے زوردار، جاندار، شاندار خطاب ہو چکے نے۔ تو مقصد تو حاضری سی، حاضری ہو گئی ہے تے تسی تقریراں سن کے تھک چکے ہو۔ تے میرا دل ایک کر دے کہ میں تھوڑا زیادہ تھکیاں تے دعا کر لی۔ میرا خیال ہے میرے حق چ زیادہ بنتے نے، کہ خیال ہے دعا کریے، تقریر تھوڑی جی کریے۔ کچھ بول دے نے، کچھ نہیں بول دے۔ چلو پھر اگے نیڑے ہو جاؤ، اگر جڑے تقریر سننا چاہنے لگے جانا قد چھڑ دے، کوئی بندہ قد ہی ٹیک لاکھ نہ بیٹھ۔ بس بھائی بس اتنا اگے بھی نہیں آنا، تھوڑا جے پیچھے، تھوڑا جے پیچھے، جزاکم اللہ۔ بس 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 ٹھیک۔ سیانے بندے گیا بیٹھے کرو، بچوں نو خطیباں دے سامنے بٹھا دیں دو۔ اگر کوئی آج کل الیکشن دا بڑا دور ہے نا، اگر کوئی ووٹاں لا بندہ آ جائے نا، ممبر آ جائے، ایم پی ایم این اے آ جائے تے او دا جلسہ ہوئے، تقریر ہوئے، بچے اگے آن تے تسی انہوں نے پچھے بجا دیں دو کہ پچھے ہو جاؤ، توڑا کڑا کام ہے، وڈے نگے ہون گے۔ اگر کوئی ووٹاں لا سیاسی آ جائے تے بچن پچھے کر دیں دو، سیانے اگے ہوں دے ہو، تے مولوی آ جائے تے وڈے پچھے ہو جان دے ہو، تے بچے اگے بٹھا دے۔ اور اللہ توڑی محبت قبول فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ حمد و
ثنا اور مختصر درود و سلام دے بعد دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں اور مائیوں، ذی وقار علماء کرام، سورہ احزاب 22واں پارہ پہلا رکوع ایک آیت کریمہ دا بعض اختتامی حصہ اس وقت تلاوت کرنے دی سعادت حاصل کیتی ہے، جس دی اندر اللہ نے اہل بیت اطہار دا ذکر خیر فرمائے۔ ہر مومن مسلمان واسطے ضروری اور لازم ہے کہ وہ اہل بیت اطہار نال پیار کرے۔ جس مسلمان دا اہل بیت نال پیار نہیں، وہ بندہ مسلمان تو بڑی بات ہے، انسان بھی ہو سکتا، بولو نہ کر من تقریر تے لا دیتی نہیں ہو سکتا۔ لیکن مسئلہ یہ ہے کہ سب تو پہلے سمجھا جائے کہ اہل بیت ہیں کون، اہل بیت دا معنی کی، کیوں بھئی پتہ ہونا چاہیے کہ نہیں؟ اہل بیت دا جو رولا پیا بھئی اہل حدیث جڑے نے وہ اہل بیت تو نہیں مندے، لیکن اللہ دا فضل اور رحمت ہے، میں پورے وثوق مطالعہ اور تحقیق نال عرض کر رہے ہیں کہ جس طرح اہل حدیث مندے کائنات ماننی کو نہیں سکتا۔ لوگ اپنی مرضی خیال اپنے ذہن دے مطابق مندے نے۔ جس طرح ایک دفعہ ساڑھے علاقے اندر ساڑھی برادری نے مجلس کلائی تے ایک ذاکر آیا تے انہیں حضرت علی دا مقام اللہ تو بھی ودھا دیتا، کہو استغفر اللہ۔ باچ ملے من ساتھی میں کہوی آج کی پڑھ کے گئے، آکھن لگے جی سبحان اللہ، اس کوئی علی دا شان دسے، بڑی شان بیان کیتی، بڑی شان بنائی۔ میں کہ یہ ہوئی فرق ہے لوگاں دے مسلک تے مسلک اہل حدیث اندر، لوگ جڑے نے وہ شان بناندے نے، شان بناندے نے۔ اہل حدیث اپنے کولو شان بناندے نہیں بلکہ رب دے قرآن چ دسی سناندے نے۔ اتھے ہوندے کہ جتنا وعدہ کر دے، جتنی حد کراس کر جانے، بڑی شان بنا کے پیش کی تھی، لیکن اہل حدیث بناندے نہیں، ودھاندے نہیں، بلکہ اللہ دی جو دسی وہ لوگ کنو سناندے۔ آؤ ذرا سنو تھوڑے جے وقت اندر یہ مسئلہ ماشاءاللہ پیام شیر صاحب انہوں نے اللہ نے بیٹا عطا فرمایا، اللہ اس نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اور والدین واسطے نیک نامی دا سبب اور ذریعہ بنائے، عالم حافظ قاری دینی دنیاوی علم اللہ اس تے نصیب فرمائے، ماں باپ دیکھاں دی ٹھنڈک بنائے۔ بڑا اچھا ماحول ہے کہ اگر اللہ بیٹا دے یا شادی ہوئے یا خوشی ہوئے تو ایسے موقع تے لوگ بڑا کچھ کر دینے، کو کنجر پنڈ میراسی ڈوب گوئیے شور شرابہ پٹاخے فیرنگ پتہ کیا کیا کر دینے، لیکن ایک بہت بڑی سعادت ہے کہ اللہ نے نعمت دیتی ہے، کیونکہ بیٹا نعمت ہے نا، بیٹی رحمت ہے تو بیٹا نعمت ہے۔ اگر اللہ نعمت دے تو پھر نعمت دا شکر ادا کرنا چاہیے دینا، تو اس تو بہتر شکر دا اور انداز کی ہو سکتا ہے کہ مسجد اندر علماء کرام خطیب حضرات نو بلا کے تونوں جمع کر کے اللہ دا قرآن تونوں سنوایا جا رہے، پیغمبر دا فرمان سنوایا جا رہے، اہل بیت دا مقام دسے جا رہے۔ اہل بیت کنو آندے نے؟ توجہ فرمانا، جس ساتھی دی ذہن چے مغالطہ یا گل اڑائی گئی مشہور ہے کہ اہل حدیث اہل بیت نو نہیں مندے، حالانکہ اہل حدیث نو اتنا پیار اہل بیت دے نال ظاہری طور تے بھی محبت نظر آ رہی ہے اور حقیقی اور باطنی روحانی ایمانی بھی ہے۔ ظاہری کس طرح؟ ساڑھے مسلک دا جماعت دا نام ہے اہل حدیث، بولو کیا نام ہے؟ سارے پیار نال بولو نا، کیا نام ہے؟ جڑا اہل حدیث سے وہ بول لے، جڑا اہل حدیث نہیں ہو پاویں تو نہ بولے، کی نام ہے ماشاءاللہ؟ اہل حدیث۔ اور اہل بیت ایک دفعہ کہو، اہل
بیت دیکھو نا یہ لفظ بھی ملتے ہیں اہل حدیث اہل بیت ہیں جی ملدے لفظ نے یعنی ساڈا تے جڑا نام ہے جماعت دا مسلک دا وہ بھی اہل بیت دے نال ملدا جلدا ہے کیوں اسی اللہ دے قرآن پیغمبر دی حدیث تے چلن والے لوگ ہاں اور حدیث سانو ملی کتھوں ہے اہل بیت دے گھروں ملی سن تے حدیث ملی اہل بیت دے ویڑے چ تے اسی اہل بیت دے گھر چوں ملن والی آقا دی حدیث تے اور یاد رکھو سب تو بڑا اہل حدیث سی تو میرا حسین اور علی سی رضی اللہ عنہ دیکھو نا کتنے بڑے اہل حدیث سن کہ آندے ہونا کہ اسلام دی خاطر ہونا پورا کنبہ تے اپنی جان بھی قربان کر دیتی دیکھو پیغمبر دی حدیث اور سنت دی خاطر اپنے نانے دی شریعت دی خاطر انہوں نے اپنی جان قربان کر دیتی لیکن آقا دی سنت اور نانے دی حدیث تے اللہ دی توحید تے حرف آن دیتا انہوں کیا جاندے اہل حدیث ہن توجہ فرمانا اہل بیت دا معنی ہے گھر والے اہل بیت دا معنی کی ہے گھر والے اہل معنی ہوندہ ہے والا والے بیت آندے نے گھر نو بیت کنو آندے نے عربی دا بیت ایک ہوندہ ہے پنجابی دا بیت ہو جڑا بانس دا ڈنڈا استادہ مڑایا ہوندہ ہے بیت وہ پنجابی دا بیت ہے اے بیت عربی دے اے دا معنی ہوندہ ہے گھر اہل بیت گھر والے ہون گھر والے دے اندر سب تو پہلے شامل ہوندی ہے تے بندے دی بیوی شامل ہوندی کون شامل ہوندہ ہے گھر والے دے اندر پہلے سارے بولو بیوی شامل ہوندی ہے اگر نہیں سمجھ آئے تو میں مثال نال مسئلہ سمجھاواں گا کیونکہ ماشاءاللہ ترنم سوز طرز سرالیاں تقریریں ہو چکی ہیں شعر و شاعری بھی کافی ویسے ہی مولانا ابراہیم خادم رحم اللہ دا پنڈے ہیں جی شاعر دا پنڈے وہ تے ضرورت ہی نہیں ہے تواڈے سامنے تینجے جو سورج نو چراغ وکھانے تے ویسے شعر میں اتنے آندے بھی نہیں نے میں کوشش کردا ہوں کوئی مسئلہ تانوں سمجھا جاواں اتنا لمبا جو سفر کیتے تسی جاگ دے بیٹھے انتظار کر دو خرچ اخراجات کیتا اور اہتمام کیتا پروگرام ہوئے تو کوئی مسئلہ سمجھو تاکہ کسی بزرگ دے جوان دے کسی دے ذہن چ بیٹھ جائے اور وہ آگے پہنچا دے تے ساڑی نجات دا سبب بن جائے اہل بیت دا معنی ہوندے گھر والے شاباش بولو سارے کی معنی ہوندے گھر والے دے اندر سب تو پہلے بیوی شامل ہوندی ہے مثلا تسی جدو آپس ایک دوجے نو مل دے ہو سلام علیکم وعلیکم السلام ہاں جی کی حال ہے خیریت ہے ہن او بندہ اگلی گل کی پوچھدے ہاں جی گھر والے دا کی حال ہے پوچھ دیو گھر والے دا کی حال ہے تسی یار جی دور ہی بیٹھے ہو اگے آ جاؤ یہ ستے پین بزرگ نیند پوری کر رہے ہیں جاگ دے پین اگے آ جاؤ ماشاءاللہ آ جاؤ اگے آ جاؤ اور کالی چادر لے اگے آ جا چادر تو مومنہ نہیں رکھی ماشاءاللہ اگے آ جاؤ ماشاءاللہ توجہ فرمائی جدو تسی ملتے ہو آپس دے اندر تے آندے ہو کی حال ہے آندہ جی خیریت ہے وہ اگلا سوال ہے کر دے ہاں جی گھر والے دا کی حال ہے جدو پوچھ دیو پہ گھر والے دا کی حال ہے تے گھر والے دے اندر بیوی دی خیریت شامل ہوندی ہے کہ نہیں ہوندی ہے نا اے تے دنیا دے کسے مذہب قانون دستور چ گل شامل ہی نہیں کہ جدو بندہ پوچھے بھئی گھر والے دا کی حال ہے تو دے چ بیوی نہ ہوئے تے بچیاں دا ڈائریکٹ پوچھا جائے بیوی بھی وچ آندی ہے کہ نہیں آندی جدو پوچھتے ہیں بھئی گھر والے دا کیا حال ہے تو دے اندر بیوی تے شامل ہوندی ہے بیوی تے آندی ہے آئیے توجہ فرمائی اونا بندے نو بڑی بھولیکھا تے غلطی لگی ہے جڑے آندے نے کہ اہل بیت دے اندر رسول دیاں بیویاں شامل نہیں کہو معاذ بلکہ قرآن چو میں ثابت کردہ حدیث چو ثابت کر کے مسئلہ ہی دس جاواں گا اے میری گل پلے بنو مسئلہ پکاؤ کوئی پوچھے بھئی رات پروگرام ہویا سرفراز حیدر کی مسئلہ کر کے گیا دسے جے اہل بیت دی گل کی تسو تے آندائی بھئی اہل بیت ہوندے گھر والے تے اہل بیت دے وچ سب تو پہلے پاک رسول دیاں بیویاں شامل نے اہل بیت اندر کون شامل نے رسول پاک دیاں بیویاں شامل نے گھر والے دا کی حال ہے بیوی بچیاں دا خیال ہے تے
بدبخت بدنصیب بےکل لوگ بیویاں نبی دیاں اہل بیت چو کڑ کے تے ڈائریکٹ آپ دی بیٹی فاطمہ باقی تین بیٹیاں بھی نہیں تھی اگو نواسے نو اہل بیت لے لیندے نے او عقلی طور تے بھی خطا تے نے نقلی طور تے بھی خطا تے نے ہیں جی بیوی اگر نہ ہوئے تے اولاد ہو سکتی نہیں ویسے اللہ قادر ہے لیکن جو دستور اصول اور قانون ہے کہ پہلے شادی ہوئے گی بیوی ہوئے گی تے پھر اولاد ہوئے گی نکاح شادی بیوی دے بغیر اولاد ہو سکتی نہیں بھائی احمد شیر صاحب نو جو اللہ نے بیٹا عطا فرمائے تو پہلے شادی ایسی تائیں بیوی ایسی تائیں بیٹا ہوئے تے یہ شادی نہ ہوندی بیوی نہ ہوندی تے بیٹا ہو سکتا نہیں جی میں ایک میرا دوست ہے اس آکھا جی تسی پیرہ دے من کرو ایک پیر بڑا کرنی آلے وہ تویز دین دے بچی دا بھی دین دے بچے دا بھی دین دے تے روپیہ 5000 لین دے جدو آس امید لگی ہوئے نا تو تویز کر دین دے روپیہ 5000 پہلے لین دے بچی ہونی ہوئے تے بچی ہو جاندی ہے جی بیٹا لینا ہوئے تے بیٹا ہو جاندے تے بعد اندر پھر 50000 لین دے میں تجربہ کریے تیرے پیر دا آکھے کر لے میں ایک دوست نو نال لیا تینوں موٹر سائیکل لے بیٹھ لگے گئے او دی شادی نہیں ہوئی سی کوارا سی میں کہ تو چپ رہنے اگر تیرا پیر پاس ہو گیا ساڑھے امتحان دے اندر تے میں تیرا مسئلہ قبول کر لوانگا آندے جی چلو ٹور پہ گئے میں کہ جی اس واسطے بزرگوں تویز کرانے کہ جی 5000 روپیہ کہ جی 5000 تو یہی دے گا میں تو نال آیا انہوں لے کے تے آکھے کرانا کس داس میں کہ جی بیٹا اس نو چاہی دے بچیاں گہیت شادی نرس ہو گئے تو بیٹا نہیں ہو رہے ہو سکے انشاءاللہ ہوئے گئے تو دنیا فیض لے کے جا رہی ہے خیدہ کیوں نہیں ہونا بڑے بڑے تو ہو گیا اوہ لکھن بہ گیا تویز لکھن بہ گیا جب لکھن بہ گیا نا تو میں ویکھاں تو ہساں اوہ میرا لویک کے وہ تو بھی ہاسا نکل گیا جب اسی ہسے نا تے او ویک کے ساڑھے پریشان ہو گئے اسا کہ میں محسوس ہوں دے بھئی اے جڑا مولوی توڑے نالے وہابی وہابی میں کہ جی بزرگوں تو نہ کیوں پتہ لگ ہو سکے جڑا تو اشارہ کیتا تھے ہسے ہونا ہے کوئی تیری شرارت لگ دی ہے تو میں وہابی شکلوں لگ دے پیا تے میں کہ جی بزرگوں تے وہابی بھی تے توڑے مرید ہو سکتے نا وہابیاں بھی ضرورت پہن دی دیو تسی تویز دین دیو اس آکھا جی اے لو یہ لے جائے لیکن پھر بیٹا ہوئے گا یقیناً ہوئے گا لیکن 50,000 پھر دینا پے گا 5 ہون میں لہننا وہ تویز نہ پلے آندے ہاں دیو 5000 میری موکھ دیو میں کہ بزرگوں ناراض ہونا معاف کرنا جڑی گل تو سکیتی وہ ٹھیک کیتی میں وہابی ہاں تے اے دا پتر کت ہونا ہے پہلے نو کوئی پتر آلی تے لب کے دیو ہاں دے کی مطلب میں کہ دی شادی نہیں ہوئی اس تا مطار چاہی ڈنڈ کا جو سکا موڑ لین کیا ہے ہوئے تھے اسی باہر نکلے میں کہ ہون سنا ہو سکے پتنی سمجھ نہیں آتی ساڑھے پیر ساڑھے تے بڑیاں کرامتاں تے بڑیاں جناب زہر کرتے ہیں وہابیاں دے سامنے پتنی ساڑھے پیر کیوں بجھ جاتے ہیں سمجھ نہیں آتی یہ توڑے تے ساڑھے پیران دیا کرامتاں کیوں نہیں چل دیاں میں کہ توڑے تے چل دیاں کیوں دی وجہ کی ہے میں کہ توڑے اندر ایمان نہیں ہے ساڑھے اندر ایمان ہوندے ساڑھے تے نہ دے اثر نہیں ہو سکتے توجہ رہے پہلے بیوی ہوئے گی تے پھر اولاد ہوئے گی نا اگر بیوی نہیں تھی اولاد کی میں ہوگی میں باتیں دسنا چاہتا سا ظاہری طور تے اللہ دیاں پتر دینے والے لیکن بی بی ذریعہ بن دیئے سبب بن دیئے وسیلہ بن دیئے اور پہلے بیوی اہل بیت اندر شامل اگر جناب فاطمہ شامل ہے تو پہلے خدیجہ شامل ہے اور اگر جناب علی شامل ہے حسن حسین شامل ہے فاطمہ زینب رقیہ ام کلثوم اور دیگر میرے نبی دے بیٹے بیٹیاں اہل بیت اندر نے تو پہلے حسین دی ماں فاطمہ اور نانی خدیجہ اہل بیت اندر شامل ہے پیغمبر دیاں بیویاں اہل بیت اندر شامل ہیں آؤ توجہ فرماؤ تو میں مسئلہ عرض کرا کہ نبی کائنات محمد رسول اللہ پیار نہ لوچی پڑھو صلی اللہ علیہ وسلم بس میں تین گلنا عرض کراں گا بھائی شفاق صاحب دیکھو صحیح وال تو تشریف لائے نے تو اڈی محبت پیار دیکھو اور میں دس رہے سن کہ بڑی محبت پیارا لوگ نے اور بابا ابراہیم خادم رحم اللہ دے پنڈ آئے ہیں جماعتی نے ملے ہیں مسجد وکی بڑی طبیعت خوش ہوئی بڑے مہمان نواز اچھے لوگ نے تنال فرمان لگے حضرت صاحب جلدی کرو لیٹ ہو گئے ہو تو بندے تھکے پہ نہیں تھے کالے پہ تھے کیوں بھئی تُس تھکے پہ ہو ماشاءاللہ واقعہ نہیں تھکے ہاتھ کھڑا کرو اچھا جڑے تھکے ہوئے ہو
اچھا چلو ماشاءاللہ. قرآن پاک چو دو دلیلہ میں دینا چاہنا اور ایک حدیث پاک میں 3 بات عرض کر دیا اور قرآن و حدیث چو ثابت کرنا کہ اہل بیت دے اندر سب تو پہلے بیوی شامل ہے. نبی کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نازل فرمایا. حضرت موسیٰ نبی دا واقعہ میں قرآن پہ پڑھدا ہوں، کوئی قصہ نہیں، کہانی نہیں، شعر و شاعری نہیں، قرآن دے اندر لکھے. قرآن دا قصہ ہے، قرآن دا واقعہ موسیٰ نبی دا ذکر ہے. جدو اپنی بیوی نو نال لے کے چلے شعیب دی بیٹی نو، حضرت موسیٰ شعیب دے دماد، شعیب حضرت موسیٰ دے سورے تے سسر، جس وقت بیوی نے لے کے چلے نا جنگل دے اندر تے سردیاں تے ٹھنڈ تے پالا تے حضرت موسیٰ علیہ السلام فرماتے نے بھی ٹھنڈ بڑی ہے تے سردیاں تے پالا بڑے، تو اتھے ٹھہرتے او سامنے کوئی آگ دا شولہ نظر آ رہے، انج لگ دے اتھے کوئی وسویں، کوئی آبادی ہے، کوئی بندہ آگ پہ سیک دے یا کوئی گھر وس دے تے میں اتھے جاواں کوئی آگ لے آواں، تو ہی سیکی میں بھی سیک سان اللہ راہ کچھ لسائیں، تو جنگل جو ہے تے راہ تو پہ گئی ہے تے ٹھنڈ بڑی ہے. حضرت موسیٰ علیہ السلام اپنی گھر والی اتھے بٹھا کے تے چلے. قرآن پاک کی فرمائے دے فقال لأہلہم قصو، کہو سبحان اللہ. اے ہن قرآن پاک چو دستا پیا کہ اہل بیت اندر بیوی شامل ہے. قرآن دے فقال لأہلہم قصو، اپنی بیوی نو ٹھہرایا کہ میں لے کے آواں او اگ جڑی نظر آ رہی ہے. کوئی بندہ اعتراض کر سکتا ہے کہ ایتھے اہل بیت دا لفظ تے نہیں آیا، لأہلہم قصو آیا. تو میں عرض کرنا چاہنا قرآن دی فصاحت اور بلاغت تو قربان چاہیے. اللہ دا کلام ہے، بیت آدنے گھر نو، موسیٰ کیونکہ گھر چنائی جنگل چائی تاں بیت دا لفظ نہیں آیا، اہل دا ذکر آیا لے اہلہم قصو. اتھے گھر نائی جنگل آئی بیت نائی، تاں اللہ نے اہل ہی فرمایا، اہل بیت نہیں فرمایا کیونکہ بیت آئی نہیں او جنگل آئی. اتھے جنگل دندر اپنی اہلیہ نو، اپنے اہل نو بٹھا کے گئے، آگے بڑھے. تو جس وقت آگ دے قریب گئے نا تے آگ گلا شولہ ہور اگے موسیٰ علیہ السلام پریشان. پھر جدو تیز قدمی اگوے پھر وہ سجے ہو جائے، ادھر ہونا گلا شولہ کھبے ہو جائے، کدی اگے پیچھے سجے، وہ ہاتھ آئے کوئی نہ کہنا ماجرہ کیے. جس وقت آگ دا شولہ ہاتھ آ نہیں رہا تے ادھر ادھر چکر پھیلاں دنے، اچانک خالق کائنات دی ندا آئی، اے موسیٰ کوئی انسان نہیں، میں عرشاں تو تیرا رحمان تینوں آواز پہ ماردہ. اے دھیان دینے نا کہ لین اگ گئے تے مل رب پہ لین اگ گئے مل رب گیا. اتھے اللہ نے نبوت عطا فرمائی کہ انک بالواد المقدس تسی پاکیزہ وادی چ آ گئے ہو، جوتے پیچھو تار دیو آ گیا جو نبوت ملی موسیٰ علیہ السلام نو. تو قرآن چو ثابت ہویا کہ موسیٰ علیہ السلام نے اہل ہی اپنی اہل نو اپنی بیوی نو بٹھایا. دیکھو نا عام طور تے تسی آن دیو لکھ دیو شناختی کارڈ یا پاسپورٹ یا دفتری یا کوئی معاملہ ہوئے تے لکھ دیو نام کیے جی، ولدیت کیے، زوجیت کیے، اچھا جی اہل و عیال دے بارے لکھ دیو، اہلیہ محترمہ، اہلیہ کنو آن دیو، بیوی نو اہلیہ ہن دیو نا. تے اہل بیت دے اندر بھی پہلے اہلیہ اندر بیوی شامل ہوں دیئے، گلنا زینج نقش ہوں دیاں جان گیاں مالک دی رحمت دینال. توجہ فرمائیے. ہن قرآن پاک دا دوسرا مقام سماعت فرما لو. ایک دلیل میں عرض کر دیتی ہے، آؤ ذرا میں دوسری دلیل توڑے سامنے عرض کر دینا ہے. قرآن پاک میرے سامنے ہے، امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نازل فرمایا. موزے سامین توجہ فرمانا ہے، رب دا قرآن پہ پڑھدا 12واں پارا سورہ ہود پہ پڑھدا رکو 7واں تے ایت پہلی پڑھن لگا. آواز ہوں دیئے والا قد جاءت رسولنا ابراہیم بالبشرا قالوا سلام. جڑے ویلے اللہ دی طرف فرشتے آئے حضرت ابراہیم علیہ السلام دے کول بشارت لے کے آئے، خوشخبری لے کے آئے، آندھنے کالو سلاما کے کر دینے. حضرت ابراہیم نے بٹھایا، فرشتے آئے نے انسانی شکل و صورت دے اندر. حضرت ابراہیم بڑے مہمان نواز پیغمبر اندر چلے گئے. فَمَا لَبِسَ أَن جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ.
اندر جا کے وچھا ویڑکا ایک ذبح کر دیتا، وچھا ذبح کر دیتا، داند ذبح کر دیتا۔ حضرت ابراہیم گوشت بنا کے اور کھانا تیار کر کے لیا کے سامنے رکھ دیتا۔ حضرت ابراہیم اللہ دے نبی نے لے کے نہیں پتا کہ آنا لے او نے جڑے کھاندے نہیں پتا کہ انسانی شکل اندر آئے نے، انسانی صورت اندر آئے نے، لیکن اندروں نوری نے، اندروں فرشتے نے کھانا نہیں کھایا کر دے، اے اتو بشر نے، اندروں نور نے۔ حضرت ابراہیم خلیل پیغمبر نے لے کے نہیں پتا چلے، اگر پتا چلتا ہوندہ، اگر غیب جان دے ہوندے تے جانور ذبح نہ کر دے، بچڑا ذبح نہ کر دے، داند ذبح نہ کر دے۔ اگر غیب جان دے ہوندے تو دی گردن تے چھری نہ چلان دے کہ نہ کھانا نہیں ہے تے میں دی جان کیوں لواں۔ اور اگر فرشتے غیب جان دے ہوندے تے دروازہ کھٹکھٹا دیں دے، آواز مار دیں دے کہ وچھا نہ ذبح کرو، اسی کھائے ہی نہیں کر دے۔ نہ فرشتے غیب جان دے نہ ابراہیم غیب جان دے۔ اگر غیب جان دے تو میرا قدیر غیب جان دے۔ کون غیب جان دے؟ رب قدیر غیب جان دے۔ حضرت ابراہیم نبی نے جدو ایک گوشت بنا کے دعوت پکا کے لیا کے سامنے رکھ دیتا تے کہنے لگے کھاؤ، او ہن ہاتھ نہیں کر دے، کھانے والے پاسے ہاتھ نہیں کر دے۔ ایک مولوی تقریر پہ کرے نا، کافی عرصہ پہلے دی گل ہے تے دلیل پہ دے کہ اللہ دے پیغمبر نو وہابی جڑے نے نور نہیں مندے، آندے نے بشر معاذ اللہ، اللہ دے پیغمبر نور سن۔ اے اگے ربیع الاول چڑھن والے چند دن بعد ویکھے جے کیڑا رولا پینا پورے ملک اندر، آکھے اللہ دے پیغمبر نور آن تے وہابی آندے جی بشران کھاندے پیندیاں۔ انہاں کہ کھانا پینا تے آئی ہیں اندروں نور تے اتو پردہ تے برقع تے بشری لباس پا کے آئے نے، تے جدو نور جڑے نا وہ بشری لباس پا کے آ جائے تے پھر بشرالے سارے کم کرنے پہ جاندے۔ دلیل کی پہ دین؟ دلیل پہ دین کہ جی موسیٰ علیہ السلام دا جڑا آس آئی نا سوٹی، ہن دسو بھئی سوٹی کوئی شے کھاندی ہے؟ سوٹی تو کوئی منہ ہوندے، سوٹی کوئی شے کھاندی ہے؟ وہ بندے کو آکھا جی نہیں۔ انہاں کہتے جڑے ویلے موسیٰ علیہ السلام سوٹی سٹی تے او بن گئے ازدہا، تے جڑے فرعون دے جادوگراں سوٹیاں سٹیاں انہوں ساریاں موسیٰ دا ازدہا بن کے کھا گیا کہ کوئی نہ؟ بولو جو تسی آندھو کھا گیا، انہاں بھی آکھیا کھا گیا، انہاں کہے کو ثابت ہو نہیں گیا کہ سوٹی کوئی شے کھاندی نہیں، لیکن سوٹی جس ویلے ازدہا دے لباس سے چاہ جائے، اس حلیے اس شکر روپ چاہ جائے تو کوئی شے چھڑ دی نہیں۔ دلیل پہ دیں دے کہ نور واقعہ کوئی شے نہیں کھاندا، لیکن جس ویلے نور انسانی لباس سے چاہ جائے تو پھر انسان نالے سارے کم کر لیندے، کھا پی بھی لیندے۔ جی میں موسیٰ دے ڈنڈا کھا رہے سی، اللہ دے پیغمبر اندروں نور بارو بشر، نور واقعہ کوئی شے نہیں کھاندا، لیکن جڑے ویلے بشر دے لباس چاہ جائے تو سارے کم بشر والے کرنے پوندے نے۔ میں آکھے جے سنن والے جاہل، اے ہو جے کہ بیٹھن والے جاہل، میں کہا قرآن پاک نہیں پڑھیا؟ اے مولوی صاحب مناظر صاحب تھوڑی دلیل تے اڑ گئی ہوا اندر، آکھے کیویں؟ میں کہ اللہ نے قرآن مجید اندر ثابت کر دیتا ہے کہ نور بشری لباس اندر بھی آ جائے، بشری حلی اندر بھی آ جائے، بشر دے روپ اندر آ جائے تے تاوی نہیں کھادا کردا۔ اندروں نور ہوئے اتو بشر ہوئے تے تاوی نہیں کھانا کھادا کردا۔ آکھے کتے لکھے؟ میں قرآن پاک اندر لکھے حضرت ابراہیم کول نوری آئے، اندروں نوری تے اتو بشر۔ حضرت ابراہیم نے کھانا پکایا، ابراہیم تو بہتر مہمان نوازی کی دی ہو سکتی ہے، لیکن کسے بھی نہیں کھادا۔ جڑ ویلے نہیں کھا رہے سن تے ابراہیم ڈر گئے تے ملائکہ بولے آندنے ڈرو نہیں اللہ دے پیغمبر، اسی کھانا کھان والے نہیں ہیں، اسی اتو بشران تے وچو نوران، جڑا اتو بشر ہوئے وچو نور ہوئے کھانا نہیں کھادا کردا، اسی کھانا نہیں کھاندے۔ جڑے ویلے حضرت ابراہیم نبی نو محسوس ہویا نہ خوف تے انہاں نے گل دس دیتے۔ حضرت ابراہیم نے اچھا جے تسی اندروں نوری ہو تے پھر دسو فرشتوں میرے کول آئے کس واسطے ہو؟ آئے کس واسطے ہو؟ آندنے اگے جا رہے ہیں عذاب دی گل ہے کہ تانوں بشارت دین واسطے آیا، کادی بشارت دین واسطے آیا؟ اے رب دا قرآن پیا پڑھدا تے حق دا اعلان پیا کردا۔ آندنے اللہ تانوں پتر عطا فرمائے گا، بیٹا عطا فرمائے گا،
گا جویں بھائی آمن نو اللہ نے بیٹا عطا فرمایا حضرت ابراہیم نو بشارت بیٹے دی آ رہی ہے خوشخبری آ رہی ہے تے پاس ہی اندر نال کدھولی دے حضرت ابراہیم دی بیوی مائی صاحبہ بیٹھی ہویاں سانا انہاں نے جڑے ویلے سنیا کہ اس عمر دے اندر بچے دی گل پہ کر دینے میں وڈیری ہو گئیاں بڑی ہو گئیاں تے ابراہیم دے ہاتھ اندر بھی آسا آ گیا تے وال چٹے ہو گئے نے اس عمر اندر اس وقت اندر سانو پتر کیویں ہوئے گا جڑے ویلے مائی صاحبہ بولیاں کہ کیویں ہوئے گا تے کو فرشتے آندے نے فرشتے کی آندے مائی صاحبہ کالو اتعجبینا من امر اللہ آدھنے بی بی اللہ دے حکم اتعجبینا تعجب کر رہی ہیں من امر اللہ دے امر دے نال ہوئے گا اللہ دے امر دے گے تعجب کڑی گل دا عجیب کی اللہ دے امر اندر ایتے دین اللہ جانے یا تسی لین والے جانو اسی تے پیغام لے کے آیا سنیا لے کے آیا جڑ ویلے انی گل کے کر کے جان لگے نا اللہ دے فرشتے تے جاندی دفعہ اٹھے نا حضرت ابراہیم دی بیٹھک تو ملائکہ تے اٹھ کے کیا دینے رحمت اللہ و برکاتہ اے رب دا قرآن پہ پڑھدا سورہ ہود پہ پڑھدا پارا 12واں پہ پڑھدا رکو 7واں تے ایت پہلے تیجی پہ پڑھدا آدھنے رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت انہو حمید مجید اللہ دیاں رحمتاں تے برکتاں توڑے تے ابراہیم دی اہل بیت میں نہ جاؤ کسے مولوی دے سامنے قرآن رکھو رب دا 12واں پارواں 7واں رکھو کہ جڑے ویلے فرشتے اٹھ کے جان لگے تو نہ سلام تے رحمتاں تے برکتاں اہل بیت تے آکھیاں اگر اہل بیت تو مراد اولاد ہوندی یا دھی پتر ہوندے یا بچیاں بچے ہوندے نے اس وقت ابراہیم دی بچی بھی کوئی نہیں ہے تے بچہ بھی کوئی نہیں ہے پیدا تے ہویا کوئی نہیں صرف بشارت آئیے صرف اطلاع آئیے صرف خوشخبری ہوئی ہے کلی بیوی ابراہیم دی بیٹھی ہے تے فرشتے پہ آندے نے رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت اے ابراہیم دی اہل بیت توڑے تے اللہ دیاں رحمتاں تے برکتاں ہون بیٹا تے اس وقت ابراہیم دا ہے کوئی نہ دھی بھی کوئی نہیں پتر بھی کوئی نہیں لیکن فرشتے کنوں اہل بیت کہہ رہے ہیں ابراہیم دی بیوی نو اہل بیت کہہ رہے ہیں قرآن کنوں اہل بیت کہہ رہے ابراہیم دی بیوی نو اہل بیت کہہ رہے قرآن ثابت کر دے کہ سب تو پہلے اہل بیت ہوندی ہے تے نبی دی بیوی ہوندی ہے سب تو پہلے اہل بیت ہوندی ہے تے نبی دی بیوی ہوندی ہے آئیے توجہ فرمائی سب تو پہلے اہل بیت اندر اگر شامل ہے تو نبی دی بیوی اہل بیت اندر شامل ہے اور اگر اللہ اولاد نہ بھی دے وے بچی بچہ نہ بھی ہوئے پھر بھی نبی دی بیوی اہل بیت ہے بولو پھر بھی نبی دی بیوی کلی بیوی پھر بھی اہل بیت ہے اور نبی دی بیوی نو اہل بیت ہم مننے والو اے ویکھو نو توڑے تاندلے والے تو میں نہیں پتا ساڑھے جورہ بات دے اندر اے رواج ہے بھئی اگر شیخ صاحب کی نا توڑا بزرگو محمد عامر صاحب ماشاءاللہ بزرگ تشریف فرمانے محترم عامر صاحب ساڑھے علاقے جورہ بات یہ رواج ہے اگر کوئی محلے کلونی دے اندر کوئی کرایہ دار آئے نا کہ کوئی مکان لبو بھئی کرایہ تے وہ پہلے پوچھتے نا بھئی چھڑے کے پرنے توڑے لاکے بھی رواج پوچھتے ہیں نا پہلے ساڑھے پاس تو پوچھتے ہیں ابھی کوئی چھڑے نہیں یا کوئی شادی شدہ پرنے وہ تھوڑا عرصہ پہلے وہ ساڑھی گلی چاہ گئے لڑکے انہاں آکھے جی اساں تھے پڑھنا امتحان دینے تھے کوئی مکان بیٹھک چاہے دی کرائے تھے تو استاد جی کوئی لاب دیو میں کہا ساڑھی گلی کوئی نہیں دیندہ چھڑے ساڑھی گلی جانے موڑو استاد جی کسی درست کوئی کمرہ لے دیو مکان یہ ہو سکتے لیکن گلی ملج کوئی نہیں چھڑے نہ مکان دینا ساڑھے رواج توڑا نہیں پتا چھڑے نہ کوئی مکان کرائے تے دیندہ آندھے بھئی محلے داری ہے تے چھڑے نہ کیویں رکھیے اور تاندلہ دے باسی ہو اس پنڈ دے وسن آلے ہو گل مک گئی ہے عقل مند واسطے اشارہ کافی ہے اس دنیا دے اندر بغیر بیوی دے چھڑے مکان کوئی نہیں دیندہ آسمان تو آواز ہوندی ہے جڑا نبی دی بیوی نو نہ مننے انہوں میں جنت گھر کے میں دے سکتا
جیڑا دنیا تے جدی بیوی نے انہوں مکان کوئی نہیں دیندہ. اے تے انج کئیاں اے تو ساں ایک اور گال نہیں سنی ہوئی. وہ پتہ نہیں کئی بار گڈیاں لا رہی ہیں نا اے او لائی ہوں دن رہی لوگ پتہ نہیں کہ میں آدن بھائی وہ رنہ لیاں دے پکڑ پیروٹھے تے چھڑیاں دی بزرگاں یاد تے رنہ لیاں دے پکڑ بولو پیروٹھے ایڈے تسی رنہ لے خوش بھی نہ ہو. آج کا رنن پکا کے ہتھوں آپ دیں دیں جی میں دے حالات نصارے نے پتہ ہی ہے. اللہ کو پرال ہلکے سے دور دی گال کوئی بنی ہے بھئی رنہ لیں دے پکڑ پیروٹھے تے چھڑیاں دی اگ نہ بلے تے چھڑیاں کو پوچھو تو آنے مولوی صاحب ایک کوڑے چھڑیاں دی جی میں مچ دیئے بھک دیئے اس دے اندر ایسی لذت چاسی کوئی نہیں. یہ تے بیوی آلے وقت پہ بہرحال ایک کہ دنیا دے اندر بیوی بغیر حال گزارا کوئی نہیں مکان کرایتے کوئی نہیں تے جڑا نبی دی بیوی نو اہل بیت تمنی انہوں رب جنت گھر کے میں دے سکتے. آئیے میں عرض کرنا چاہنا موزے سامین جڑا نبی دیاں بیویاں نو اہل بیت نہیں مندہ بد نصیب. آئیے سنیے آج تیری مسجد دے امام ہوئے تیرے پنڈ دے امام ہوئے تیرے علاقے دے امام خطیب جالم ہوئے اگر وہ دے بیوی دا کردار چنگا نہ ہوئے تے بندے وہ دے پچھے نماز بیوی تے دور رہ گئی. اگر مولوی صاحب دے بچے جڑے نے انہاں دا کردار ٹھیک نہ ہوئے تو دوسرے مولوی مگر نماز پڑھ دے نہیں نہ پڑھ دے. آن تو جی پتران دا حال کوئی دی یہ پتر جڑے نے انہاں تے دین آلی کو گل نظر نہیں آن دی نہ نماز پڑھ دے ٹی وی وینے داڑی مندر بے دین اور مولوی بیچارہ بھی مظلوم ادوی عزت حرف آ جاندے. حالانکہ مولوی صاحب تے نہیں آکھوں دا کہ میری اولاد دی ہوئی. ایتے نوح علیہ السلام دا پتر بھی بیڑیچ نہیں چڑھیا. نیکاں دے گھر بد تے بداں دے گھر نیک پیغمبر دے گھر کافر تے کافراں دے گھر پیغمبر. ایتے میرے اللہ دی تقسیم ہے نا. لیکن آج اس دور دی اندر جس مولوی دی بیوی دا کردار اچھا نہ ہوئے تسی اس سے مگر نماز جمعہ پڑھ دے او بولو نہیں نہ پڑھ دے. تے میں عرض کرنا چاہنا موزے سامین تاندلے دے باسیوں اس پنڈ دے باسیوں باب ابراہیم خادم رحم اللہ دے پنڈ دے بسن والے آؤ سنو تو چودن آلہ آج دے دور اندر اس صدی دے اندر جس مولوی دی بیوی دا کردار چنگا نوے بندے نماز نہیں پڑھ دے جمعہ نہیں پڑھ دے تے سرفراز حیدر پوچھنا چاہتا ہے اگر معاذ اللہ میری توبہ جے میرے نبی دی بیوی عائشہ دا کردار چنگا نائے جے میرے نبی دیاں بیویاں دا کردار ٹھیک نہیں سی معاذ اللہ تے اللہ نے سونے نبی دا کائنات نو کلمہ کیوں پڑھایا. اگر آج کسے مولوی دے گھر دا کردار دوستنوئے تسی جمعہ نہیں پڑھ دے اور ظالمو جے میرے نبی دیاں بیویاں ایسیاں ویسیاں ہوں دیا تے اللہ سونے نبی دا کائنات نو کلمہ کیوں پڑھایا. اور یاد رکھو یاد رکھو یاد رکھو میں عرض کرنا چاہنا قرآن پاک سنو توجہ دنال ہے رب دا قرآن پہ پڑھدا سورہ بقرہ پارا دوجہ پڑھن لگا آواز ہوں دیئے لا تنکحل مشرکات حتی یومنا. اللہ فرماتے ہیں کہ مشرکان دے نال کوئی مومن نکاح نہ کرے جب تک ایمان لے کے نان. دوجہ مقام قرآن دا سنو ایمان تازہ ہوئے گا ہے رب دا قرآن پہ پڑھدا 18واں پارا سورہ نور پڑھن لگا آواز ہوں دی الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات الطیبات للطیبین والطیبون للطیبات. اللہ فرماتے ہیں خبیث مرداں واسطے خبیث عورتاں نے خبیث عورتاں واسطے خبیث مرد نے پاک مرداں واسطے پاک عورتاں نے اور پاک عورتاں واسطے پاک مرد نے. مشرک دے نال نکاح نہیں ہو سکدا اور مومنہ دا مشرک دے نال نکاح نہیں ہو سکدا. امی عائشہ دا میرے نبی دے نال نکاح ہوئے میرے نبی بھی مومن نے تے عائشہ بھی مومن ہے. میرے نبی جڑے نے او دونہ تے دنیا ایمان لے کے آ رہی ہے اور میرے پیارے نبی جڑے نے انہاں تے کائنات ایمان لے کر کے آ رہی ہے. کائنات ایمان کی مسئلہ زید کی معاملہ کوئی تا ہے چلو ٹھیک ہے ماں اللہ ایدی محبت ویکھو پیار ویکھو بھئی اس آج دیار تے تقریباً میں نے کوئی 150 فون کر چھڑے
ہر 5 منٹ بعد جی ہون کتھے پہنچے ہو، ہون کتھے پہنچے ہو، ہون کتھے موڑے ان تسلی نہیں آئی۔ اس موڑے غازی خان فون کیتے عبدالرحیم حافظ عبدالرحیم کلیم اس آقا بھی ساڑھے لاکے چاہے ہو انتہار تے تقریر نے تے اتھو چل پہنے تے موڑ منٹ بعد جی کتھے پہنچو تے بیچارو تھے وہ پول تے تاندلے کھڑے سی ٹھانڈے جی کہ حضر صاحب آج مخا رہے ہیں آگا موڑا کے سچی سچی سیدھی دسا ہے کہ گیڑا تے نہیں ہو دیو میں کہے جی کوئی گال نہیں ہے انشاءاللہ میں آ جاسا اللہ میں اس طرح کرنے کی تھا اور بھائی شواق صاحب توڑے کو پہنچ گئے تے الحمدللہ پھر میں تو نہیں پیچھے رہ سکتا اللہ اس محبت نو قبول فرمایا آمین کو۔ آئیے سنیے توجہ دنال میرے پیغمبر دنال امی عائشہ دا نکاح ہویا تے امی عائشہ دا ایمان ثابت ہو گیا، کہو سبحان اللہ۔ امی عائشہ دا ایمان ثابت، توجہ کرنا اللہ دے مشرک مرد دنال مومن عورت نکاح نہ کرے، مومن عورت دنال مشرک مرد نکاح نہ کرے، نکاح ہوئی نہیں سکدا۔ جی امی عائشہ دا میرے نبی نال نکاح ہویا تے امی عائشہ دا ایمان ثابت ہو گیا تے جی بی بی حفصہ دا نکاح میرے نبی نال ہویا تے حفصہ دا ایمان ثابت ہو گیا۔ جے جویریہ دا زینب دا میرے نبی نال نکاح ہویا تے اونا دا ایمان ثابت ہو گیا۔ جے میرے نبی بہت بڑے ایماندار نے کہنات جو سب تو زیادہ تے نبی دیاں بیویاں جنہ نال نکاح ہوئے نے او بھی ایمان والیاں نے تے مومنہ دیاں ماواں نے، کہو سبحان اللہ۔ آؤ دراؤنا دے مقام دے بارے میں عرض کرنا چاہنا، نبی دیاں بیویاں تیلے بیت شان عرض کرنا چاہنا۔ اللہ نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ اللہ نے فرمایا میرے نبی جڑے نے مومنہ دیاں جانا تو بھی انہاں دے زیادہ قریب نے اور انہاں دیاں جڑیاں بیویاں نے مومنہ دیاں ماواں نے، نبی دیاں بیویاں جڑیاں نے مومنہ دیاں ماواں نے۔ حلالی پتر کدیاں اپنی ماں دا نافرمان تے گستاخ نہیں ہویا کردا، بے ادب نہیں ہویا کردا۔ ہن سننا توجہ دنال اللہ نے نبی دیاں بیویاں نو مومنہ دیاں ماواں بنایا، بولو مومنہ دیاں ماما بنایا۔ ہن میرے والے پاسے ویکھنا لطف آئے گا، ایک حدیث تینوں جاندا جاندا سناندا جاواں، ایک حدیث سندا جا۔ ایک دن امی عائشہ گھر اندر بیٹھی ہوئیاں نے تے جناب فاطمہ انہاں دے جھولی دے اندر سر رکھ کے لیٹیاں ہوئیاں نے تے ایویں گلاں ماواں تے دھیاں آپس اندر پیاں گلاں کردیاں نے، نبی کول نہیں بیٹھے ہوئے، کلیاں ماواں دھیاں دوویں بیٹھیاں نے تے گلاں ہون لگ پیاں تے حضرت فاطمہ دیاں نے نہیں امی عائشہ ایک سوال تیرے کولوں پوچھدیاں میں جواب دے چھڈے۔ امی عائشہ فرماندیاں نے بول دیئے کیڑا مسئلہ پوچھنا چاہتی ہے؟ بی بی فاطمہ دی نے اماں دسو بلا شان تواڈا چوکھ ہے یا شان میرا چوکھ ہے؟ شان کدھا چوکھ ہے؟ امی عائشہ فرما دیئے دھیے تے رب بھی جان دے کہ او دی نظر چکیڑا شان والا ہے۔ کوئی گنن دی شے نہیں ہے جڑی میں تین گن کے دس دیواں، کوئی منن دی شے نہیں ہے جڑی میں تینوں من کے دس دیواں، کوئی ماپن دی شے نہیں ہے جڑی میں تینوں میج کے دس دیواں، تے رب بھی جان دے۔ حضرت فاطمہ دی نے نہیں امی تینوں میں دستیاں جڑی گل میں کرنا چاہدیاں۔ امی عائشہ فرما دی نے بول تھی فاطمہ، حضرت فاطمہ دی نے امی عائشہ تیرے ابے دا نام فرما دیا نے ابو بکر تے فرما دیا نے میرے پیو دا نام امی عائشہ فرما دیا نے سونا محمد صلی اللہ علیہ وسلم۔ جڑے ویلے عائشہ نے فرمایا کہ دیئے میرے پیو دا نام ابو بکر ہے تے آپ فرما دیا نے میرے باپ دا نام دسیا محمد۔ حضرت فاطمہ مسکرائیاں تے اٹھ کے بہ گیاں جھولی جو سر چاہ کے آن دیا نے اماں مڑ شان سمجھنا تیرے باب ابو بکر ورگی کائنات ابو بکر بن کے کٹھی ہو کے آ جاوے، دنیا دا بندہ بندہ ابو بکر بن کے تے جمع ہو کے آ جاوے تے میرے بابے دے قدمہ دے نال لگنا لی دھوڑ دا مقابلہ نہیں ہو سکدا، میرے باپ دے دھوڑ دے مقابلہ نہیں ہو سکدا۔ میں کہنا دے سردار پیو دے دھیاں مدینے دے تاجدار پیو دے دھیاں تے مقام تے میرا زیادہ ہویا۔ جڑے ویلے امی عائشہ نے گل سنی نا کہ دھیے تے فاطمہ تے گل کر گئی ہے، فرما دی نے اچھا دیئے چلو اے دے اندر تے شک نہیں ہے کہ میں ابو بکر دی بیٹیاں تو سونے نبی دی بیٹیاں ہیں، لیکن تیرے نبی دا فرمان ہے تیرے بابے دا فرمان ہے، اسے سونے نبی دا فرمان دیئے تینوں نہیں یاد ہے، میں تینوں یاد کرا دینیا۔ تیرے بابے نے فرمایا کہ کل قیامت والا دن ہوئے گا، ہر نیک
نیک بی بی اپنے نیک خاوند دی انگلی پھد کے جنت اندر جائے گے ہر نیک میاں بیوی دا جوڑا ہاتھ اندر ہاتھ پا کے کٹھے رل کے جنت اندر جا رہے ہون گے فاطمہ دن قیامت دا ہونے تو بھی جنت اندر جانے میں بھی جنت اندر جانے لیکن جڑے ویلے جنت اندر اساں وینے اس ویلے شان جدا جدا ہونی ہے مقام علیحدہ علیحدہ ہونے دن قیامت دے دھیاڑے محشر دے شانہ دا پتہ لگ سی ساری دنیا نو تیے جڑے ویلے تو جنت اندر ویندی پئی اسے تیرا ہاتھ سونے علی دے ہاتھ اندر سی جڑے لے میں جنت اندر وینے میرا ہاتھ اللہ دے سونے نبی دے ہاتھ اندر ہو سی تیرا ہاتھ علی دے ہاتھ اندر ہونے نا تے میرا ہاتھ تے اللہ دے سنے نبی دے ہاتھ اندر ہونے دوجی گالے وے دی فاطمہ کہ اللہ نے تینوں حضرت علی دا بسترہ ہڈاونا نصیب فرمائے تے میرے نصیب اندر نبی دا بسترہ ہڈانا آگئے میرے نصیبان دا کیا کہنا اور اللہ نے سانو مومنہ دیا ماما بنا دیتا وَأَزْوَاجُ آئیے سنیے میں عرض کرنا چاہنا تھوڑے جے وقت دے اندر ہر عورت نماز پڑھے ہر بندہ نماز پڑھے ایک نماز پڑھے تے ایک نماز دا ثواب ہے لیکن نبی دیاں بیویاں دا مقام تے ذرا اندازہ لگا اللہ فرماتے نے نبی دیاں بیویاں تسی ایک نماز پڑھو گیاں تے میں اللہ دو نمازاں دا ثواب دیاں گا تسی ایک روزہ رکھو گیاں تے میں دو روزیاں دا ثواب عطا فرماواں گا تسی ایک عمرہ کرو گیاں تے میں دو عمریاں دا ثواب عطا فرماواں گا نبی دیاں بیویاں تسی ایک حج کرو گیاں تے میں دو حجاں دا ثواب عطا فرماواں گا تسی ایک قربانی کرو گیاں تے میں دو قربانیاں دا ثواب عطا کراواں گا یا اللہ نبی دیاں بیویاں نو دورا ثواب تے ڈبل اجر کیوں ملے گا فرمایا ایک نیکی کرن دا ثواب ملے گا ایک نبی دی گل منن دا ثواب ملے گا تے دوجا اپنے گھر والے دی فرما برداری دا درجہ ملے گا نبی دیاں بیویاں نو اللہ نے ڈبل ثواب کیوں دیتا ہے ایک اللہ دے نبی دی اطاعت کرن دا ثواب ہے تے ایک اپنے خاوند دی فرما برداری دا درجہ ہے ڈبل ثواب نبی دیاں بیویاں نو مل دے پوچھو گے دلیل چاہی دیئے تے اے رب دا قرآن پہ پڑھ دا سورہ عذاب بائیاں پارا ایت پہلے پڑھن لگا آواز ہوں دیئے وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ اللہ فرماتے ہیں نبی دیاں بیویاں نو میں ڈبل ثواب عطا فرما دیا گا جی دعا کرا دیا جی کدے واسطے تقریر نہ کری پولیس آ گئی